رسول نے کائنات دے اندر ساری دنیا دے اندر اللہ نے نبی بھی بھیجے نے رسول بھی بھیجے نے پر رسول اللہ دا لقب جڑا ہے وہ کسے نبی نو کسے رسول نو نہیں ملیا ایک اللہ دے نبی محمد مصطفیٰ نے جنہاں نو رسول اللہ دا لقب ملیا یہی شان مصطفیٰ ہے یہی مقام مصطفیٰ ہے یہی عظمت مصطفیٰ ہے کہ اللہ نے اپنے حبیب دی کیویں شان بلند کی تھی تو محمد الرسول اللہ کے قرآن کریم دے 26 سپارے وچ سورت فتح دے آخر وچ محمد الرسول اللہ دے لفظ قرآن دے اندر موجود ہے اگے اللہ نے ہن جتھے اپنے رسول اللہ دی اپنے رسول دی اللہ نے رسالت دا ذکر کیتا اللہ نے اپنے نام دے نال پکا پیڈا ملایا رسول اللہ اللہ دا رسول یعنی انج اللہ نے ملا دیتا کہ اے نام ایسا ہے دنیا وچ بھی کوئی نکھیڑ سکدا اے نام ایسا ہے انہوں کائنات پڑھے گی اے نام ایسا ہے جنہوں ملائک بھی پڑھن گے اے نام ایسا ہے جنہوں جن بھی پڑھن گے انسان بھی پڑھن گے نام ایسا ہے قیامت تک پڑھیدا رہے گا نام ایسا ہے قبر دے وچوں نکلدیاں بھی پڑھیدا رہے گا نام ایسا ہے محمد الرسول اللہ جڑا حشر دے میدان وچ بھی پڑھیدا رہے گا نام ایسا ہے محمد الرسول اللہ جڑا جنت وچ بھی پڑھیدا رہے گا اللہ نے اپنے محبوب دا نام پکا پیڈا انج رکھ دیتا تے جتھے اپنے محبوب دا ذکر کیتا اوتھے محبوب دے محبوباں دا بھی ذکر سبحان اللہ کیڑا ہے والذین معہو جڑے لوگ میرے محبوب دے سنگی نے ساتھی نے نال نال نے معہو جڑے میرے محبوب دے نال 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 نے تو نال نال کون نے ساتھ کون نے سب تو پہلے کون نے تو اندازہ لگا لو اگے بھی میں دسیا ہونا شیراں دے وچ بھی نال حدیث بھی بیان کی تھی نال نال کون ہے نبی پاک نے فرمایا ابو بکر عمر تو جویں اسی تھے مسجد نبوی وچ بیٹھے ہاں ایویں قبر وچ بھی کٹھے ہوواں گے نال نال ہوواں گے والذین معہو دا معنی تھے پکا ہو گیا فرمایا جدو حشر وچ اٹھاں گے پھر بھی نال نال ہی ہوواں گے پھر میدان حشر دے وچ جدو ہوواں گے کٹھے ہوواں گے پھر جنت وچ بھی کٹھے ہوواں گے اے نال نالے والذین معہو دی تشریح بن گئی اللہ دے قرآن دے اس لفظ دی تشریح والذین معہو جڑے میرے محبوب دے سنگی نے یہ تو سنگی جڑے دو ایسے سنگی نے جڑے نال قبر میں ستے نے سنگی دوجے بھی ہیں صحابہ کرام سارے ہی سنگی نے میرا نبی پاک نے فرمایا اصحابی کن نجوم میرے صحابہ سارے ہی ستاریاں دے مثال نے فرمایا بیئیہم اقتدیتم اینا وچوں کسے ایک دی بھی جڑا پیروی کرے گا نقش قدم تے چلے دا ہدایت پا لے گا ہدایت حاصل کر لے گا تو فرمایا والذین آمنوا قرآن دا ترجمہ سن لو والذین معہو بے جڑے میرے نبی دے سنگی نے فرمایا اشداء علی الکفار میرے نبی دے سنگیاں دی یہ تعریف اے شان اے مقام اے بیان رب کائنات فرما رہا میرے محبوب دے سنگی اشداء علی الکفار کافراں اتے غالب نے کافراں اتے سخت نے اندے وچ کی سبق ملیا میرے محبوب دے عاشق انج دے نے
محب انجدے نے جڑا نبی دی گستاخی کرے انہاں نوں وارا کھاندی، جڑا دین دی گستاخی کرے انہاں نوں وارا کھاندی۔ تے اسی بھاویں سنتے بھی لئیے دین دیاں آپ بھی توہین کردے رہیے سانو پرواہ نہیں، اسی دین دے مخالف بھی چل دے رہیے سانو کوئی پرواہ نہیں، ختم نبوت دے خلاف چل دے رہیے کوئی پرواہ نہیں، ناموس رسالت دے خلاف چل دے رہی کوئی پرواہ نہیں۔ تو اللہ نے فرمایا میرے نبی دے سنگی ایسے نے اشداء علی الکفار، کافراں اُتے انج سخت نے جے کافر کوئی گل کرے تے اون دے اُتے غالب آ جاندے ہیں۔ رحماء بینہم، انہاں دی دوجی تعریف کیے آپس وچ بڑا انہاں دا پیار ہے۔ ابو بکر، عمر، عثمان، علی، دیگر صحابہ کرام انہاں دا آپس وچ بڑا پیار ہے۔ رب آکھیا ہے رحماء بینہم، انہاں دا آپس وچ بڑا ہی پیار ہے، یعنی کہ جننے بھی نبی دے صحابہ نے اللہ انہاں سارے دی تعریف کیتی ہے۔ میرے نبی دے صحابہ آپس وچ بڑے رحم دل نے، آپس وچ انہاں دا بڑا پیار ہے، آپس وچ انہاں دی محبت ہے۔ رحماء بینہم، فرمایا اگلی صفت انہاں وچ کی ہے رکعن سجدن، یا تے وہ رکوع کردے پے ہون گے یا سجدے کردے پے ہون گے۔ پتہ لگا نمازی بھی پکے سن۔ رکعن سجدن، رکوع کروں کدی دے، سجود کدوں کری دینے جدوں نماز پڑھیے۔ پتہ لگا انہاں دی نماز دا بھی ذکر اللہ نے قرآن وچ ارشاد فرما دیتا، یعنی صحابہ نماز پڑھن، کافراں نال مقابلہ کرن صحابہ تے رب شان بیان کرے، آپس وچ پیار کرن تے رب شان بیان کرے، آپ دے نمازاں پڑھن تے رب انہاں دی نمازاں بھی قرآن وچ بیان پیا کرے۔ رکعن سجدن یبتغون فضلا من اللہ، اور انہاں دی خواہش ہے سانو اللہ دا فضل لب جائے۔ یبتغون، وہ ڈھونڈتے ہیں فضلا من اللہ، اللہ دا فضل، اللہ ساڑھے ہوتے راضی ہو جائے۔ یعنی اللہ نے نبی دے صحابہ دی شان بیان کیتی ہے کہ میرے نبی دے صحابہ میرا فضل ڈھونڈ دینے کہ میرے اتے ساڑھے اتے اللہ دا فضل ہو جائے، ورضوانا، اور اللہ ساڑھے اتے راضی ہو جائے۔ اے اللہ نے نبی دے صحابہ دی تعریف قرآن وچ کیتی ہے 26 سپارہ سورۃ فتح۔ تو جیڑا صحابہ دی اج بے ادبی کرے قرآن دے خلاف ہے کہ نہیں؟ وہ بے ادب ہے کہ نہیں؟ وہ گستاخ ہے کہ نہیں؟ وہ قرآن دے خلاف چلتا ہے جیڑا صحابہ دے خلاف ہے۔ یاد رکھیا جی، اللہ صحابہ دی تعریف آپ خالق ہو کے مالک ہو کے آپ بیان پیا کردا ہے، تے میں تو اٹھ کے جڑے اپنے گھر جوگے بھی نہیں، جڑے اپنے گھر دی تو پوری پرورش نہیں گھر دیاں دی کر سکدے، گھر دیاں دے فرائض ادا نہیں کر سکتے، وہ بڑے پاٹے بنے بیٹھے نے، وہ صحابہ تے اعتراض پہ کر دے، وہ جنہاں نو اپنے جسم سنبھالن دا نہیں پتا، جنہاں نو اپنے واجبات دا نہیں پتا، اپنے فرائض دا نہیں پتا، اپنے دین دا نہیں پتا، وہ دین وچ آ کے فیصلے کر دے نے، صحابہ نال اسی انج کرنے، صحابہ انج دے نے، صحابہ انج دے نے۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ دے بارے میں خاموشی رکھنی ہے، بھاویں انہاں دی آپس میں لڑائی بھی ہو جائے۔ وہ گھریلو معاملات نے، دو بھرا آپس میں لڑ پوندے نے، شام نو راضی بھی ہو جاندے، وہ معاملات گھریلو دنیاوی معاملات ہوندے نے، لیکن دین دے بارے وچ انہاں تے کوئی تسا لفظ اٹھانا نہیں۔ اللہ آپ تعریف بیان کی، میں کتنی تعریفاں بیان کیتیاں نے پھر سن لو۔ نمبر 1 صحابہ کرام دی تعریف وچ اللہ نے فرمایا کافراں اتے غالب نے۔ نمبر 2 آپس وچ رحم دل نے، آپس وچ انہاں دا بڑا پیار ہے، یہ قرآن دے الفاظ نے۔ نمبر 3 رکعن سجدن، نماز باقاعدہ پڑھ دے، رکوع سجود کر دے۔ نمبر 3۔ نمبر 4 یبتغون فضلا من اللہ، اللہ دا فضل ہر وقت ڈھونڈ دے، راتی بھی
دینے میں ایسے چیز میں مبتلا نے اللہ دا فضل لب جائے اللہ دی مہربانی ہو جائے اگے نمبر 5 رضوانا اللہ دی رضا ڈھونڈ دینے شالا خدا راضی ہو جائے تے جدوں تسی بھی کوئی کام کرو نہ نبیاں تے کوئی بے ادبی تے گستاخی دا لفظ بولیا جے میں ہدایت واسطے میں نصیحت واسطے لفظ بول رہا نہ صحابہ کرام نہ نبیاں دے بالخلاف کوئی لفظ بولنا ہے نہ انہاں دی بے ادبی گستاخی کرنی ہے نہ صحابہ دی کوئی کرنی ہے نہ اہل بیت دی کرنی ہے بس اے آکھو کہ خدا راضی ہو جائے او کم منہ او کڈو جن نال خدا راضی ہو جائے منہ لفظ او کڈو جن نال خدا راضی ہو جو کم او کرو جن نال خدا راضی ہو جائے ورضوانا 5 چیزاں ہو گئیاں صحابہ کرام دی اگے بھی شان ہے اگے اللہ فرماتا سیماہم فی وجوہہم من اثر السجود میرے نبی دے صحابہ انج دے نے نمازاں پڑھ کے سجدے کر کے انہاں دے چہریاں دے اتے نشان بن گئے نے کوئی ضرور نہیں ہے ٹھپا بنے نشان دا مرتبہ انہاں دے چہرے چمک دے نے جدو نمازاں پڑھ دینے روزے رکھ دینے نیک عمل کر دینے خدا دا فضل ڈھونڈ دینے فرمایا انہاں دے چہرے چمک دینے چہریاں دے وچ نورانیت چمک دیئے اللہ دا نور چمک دائے چہرے تو دورو دس دینے اے اللہ والے نے یعنی کہ اے 6 صفتاں ہو گئیاں اگے 7ویں صفت سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی الانجیل اے 8ویں صفت اللہ نے فرمایا انہاں دی مثال میں تورات وچ بھی بیان کی سبحان اللہ آئے بعد وچ نے محمد مصطفیٰ دنیا وچ بعد وچ آئے نے میں مثال صحابہ دی تورات وچ پہلے ہی دس دیتی تورات موسیٰ علیہ السلام تے اتری سی کئی ہزار سال پہلے عیسیٰ علیہ السلام تے انجیل اتری سی فرمایا تورات وچ بھی میں نبی دے صحابہ دیاں مثالاں بیان کیتیاں نے جڑا آن والا آخری نبی ہوئے گا انہیں دیاں شانہ اے نے جڑیاں اتے میں بیان کر دیتیاں نے فرمایا ذالک مثلہم فی التورات میں تورات وچ بھی بنی اسرائیل قوم دے سامنے انہاں صحابہ دیاں مثالاں بیان کیتیاں نے پھر انجیل وچ بھی اے مثالاں میں بیان کیتیاں نے اے صحابہ کرام دی شان ہے کردہ پیا بیان خدا آپ ہے اللہ دے قرآن وچ اے صحابہ دی شان بیان ہے تے جے خدا شان بیان کرے انہاں دی عظمت تے مقام اعلیٰ بنائے تے میں تو اٹھ کے جڑے کسے کام دے نہیں پتہ نہیں ساڈا آپ ہی ایمان بھی سلامت ہے کہ نہیں او سانو اپنے ایمان دا نہیں پتا ساڈا ایمان مکمل ہے بھی کہ نہیں اسی اعتراض انہاں تے پہ کرنے بچو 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 اپنی جان بچاؤ اپنا ایمان بچاؤ اپنی قبر بچاؤ اپنا حشر بچاؤ غلط لفظ نہ بولو تے نہ سنو جے کوئی انہاں دے بارے میں بیان کرے تو انہوں کہہ دیو خاموش بھائی تیری گل اسی صحابہ کرام دے خلاف سننا نہیں چاہتے جنہ دی شان رب بیان کرے اسی انہاں دے خلاف گل سن کے راضی نہیں اے ہے صحابہ کرام دی شان تھوڑی جی میں بیان کی تھی لیکن میرا موضوع ان وچوں ایک حضرت عمر فاروق دا ہے یکم محرم الحرام جیڑا گزر گیا ہے اس نو حضرت عمر فاروق دنیا دو تو ریلت فرمائی دنیا اتو چلے گئے اور پہلی محرم نو 10ویں محرم نو امام علی مقام دنیا تو گئے تے پہلی محرم نو حضرت عمر فاروق گئے انہاں دی شان تھوڑی جی بیان کرنی ٹائم جڑے 10 منٹ ہیں سب تو پہلی گل چھٹی نبوت دا چھٹا سال شروع ہو گیا یعنی نبی پاک نو نبوت دا اعلان کیتیاں کنے سال ہو گئے 6واں سال چڑھیا یا سی
چھواں سال شروع سی، 6 سال گزر گئے، اجے 39 مرد 23 عورتاں صرف ایمان لائے سن 6 سالاں وچ۔ تو اندازہ لگا لو اسلام ایڈا سوکھا مڈ نہیں دا وجہ متے آکھو گے ایک دن اعلان ہویا تے دوجے دن سارے کٹھے ہو گئے، بڑی مشکل نال اسلام جڑا ہے اس پاسے، لیکن دھن حوصلہ اللہ دے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کہ وہ مشکلات ساریاں انہاں برداشت کیتیاں۔ کملی والے صلی اللہ علیہ وسلم نے جتنیاں تکلیفاں اٹھائیاں انہاں دی کوئی حد نہیں، جانی بھی، مالی بھی، معاشی بھی، معاشرتی بھی، ہر قسم دیا تکلیفاں کملی والے نے اٹھائیاں۔ 6 سال نبوت دا شروع ہویا، لوگ کملی والے نو کئی قسم دیا تکلیفاں دیندے سن، حتیٰ کہ کدی کدی پانی بھی آپ دا بند کر دیندے سن۔ ہوندے بس ہر وقت تکلیف دیندے سن، تو مسلمان نمازاں بھی چھپ کے پڑھتے سن، یعنی ابتدائے اسلام دے اندر نماز کھلم آئی تو سانو رب نے موجاں دے دیتیاں نے، رب نے سانو آزادی دے دی، آج اپنی مرضی نال آزان پڑھنے ہاں، مرضی نال نماز پڑھنے ہاں، جتھے چاہیے پڑھنے ہاں، گھر چاہیے گھر پڑھ لینے ہاں، مسجد چاہیے مسجد پڑھ لینے ہاں، لیکن پھر بھی جڑے آزادی بھی ملی پھر نماز پڑھن تو بھی کہیں تنگ نہیں، نماز بن کیوں گئی اندے تو بھی اوکھے۔ اور مومنت مسلمانوں سانو تے اسلام تیار ہویا ہوایا لبا ہے۔ انہاں صحابہ کو رکو پوچھو جنہیں جانا دے کے اسلام دا مڈ بنے آئے، مال دے کے اسلام دا مڈ بنے آئے، قربانیاں کر کے مال دا مڈ بنے آئے، وطن چھڑ کے اسلام دا مڈ بنے آئے، ہر شہر جائیداداں ویچ کے اسلام دا مڈ بنے آئے، مال و دولت ویچ کے اسلام دا مڈ بنے آئے، گھر دی ہر شے قربان کر کے اپنے پتران دی بھی پرواہ نہ کر کے اسلام دا مڈ بنے آئے۔ اے صحابہ کرام دی شان ہے، تے جی انہاں اے کیتا ہے تے رب نے بھی فرما دیتا ہے تواڈیاں میں صفتاں قرآن وچ اس سے واسطے رکھاں، جے قربانیاں تساں میرے نبی نال کیتیاں نے نا تے جے تساں حق ادا کر دیتا ہے میں بھی حق ادا کر دیتا ہے، تو اس واسطے میں صحابہ کرام دی شان بیان کر دیتی۔ 6واں سال ہویا تو اندازہ لگا لو 39 مرد 23 عورتاں 6 سالاں وچ مسلمان ہوئے، تو اندازہ لالا 6 سال جیتے لگ جان تے تکلیفاں بھی ہون۔ خانے کعبے وال مسلماناں نو جان دیندے نہیں سن، جے ٹر جائے تو انہوں نے خانے کعبے وچ تکلیفاں تے پتھر مار دے سن، خانے کعبے دے وچ انہاں بت جوڑ کے رکھے ہوئے سن، کافراں نے بت پرستی کر دے سن، حتیٰ کہ ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دل وچ آئی میں ہن اللہ دی بارگاہ وچ دعا کراں، یا اللہ دعا کی تھی اللہم اعز الاسلام بعمر بن الخطاب، یا اللہ آج اسلام کمزور ہے، اعز الاسلام اسلام نو ہن غلبہ دے، اسلام نو ہن طاقت دے، اسلام ہن جرت والا بن جائے، طاقت والا بن جائے۔ بعمر بن الخطاب، خطاب بیٹا عمر، خطاب دا بیٹا عمر وہ اسلام لے آوے تو اون دے نال پھر تو اسلام نو غلبہ عطا کر۔ پتہ لگا کہ کوئی شخصیت دا بھی اثر ہوندا ہے، بندیاں دا بھی دیکھو نا، کچھ بندے ایسے نے مسجد دی عزت بنانا چاہتے، کئیاں نو مسجد بنی ہے انہاں آ کے کدی ویکھی بھی نہیں مسجد بنی ہے کہ نہیں، وہ بن کو چھڑ کے وہ آ کے ویکھ کے بھی تیار نہیں، چلو ریج نال ویکھ ہی آ گئی ہے مسجد کی شے، وہ مسجد پھیرا مار کے راضی، انہوں نے مسجد دی محبت ہی کوئی نہیں، تے کہیں چلو نماز نہیں پڑھ دے، مثال ہے تو غلطی ہوگی لیکن اتنی ہے محبت نال آ کے مسجد نو ایک باری ویکھ دینے، کنے سونے مینار بنے، کنے سونی مسجد بنی، کنے مسجد اے سی لگا ہے،
ٹھنڈ لگی بنی اتنا بڑا پیارا موسم تے سما بنیا ہے مسجد دے اندر. مسلمانوں اپنی اپنی محبت دا تقاضا ہوندا ہے تو اس واسطے اللہ تعالیٰ شانہ دے دیندا ہے. جتنا بندہ محنت کرے کوشش کرے تو نبی پاک نے راتی دعا مانگی, راتی دعا مانگی اللہم اعز الاسلام بعمر بن الخطاب, یا اللہ عمر بیٹے خطاب دے ذریعے اسلام نون غلبہ عطا فرما دے, کیونکہ اسی مغلوب آج کافر بڑے سخت نے, کافر ڈاڑے نے, نیکی کرن نہیں دین دے, نیکی جان نیکی وال جان نہیں دین دے, کعبے وال جان نہیں دین دے. اس وقت کملی والے صلی اللہ علیہ وسلم نے راتی دعا کی تھی. عمر نے اٹھیا, نال سنگی مکے والے اٹھے, انہاں پروگرام بنایا لبی انج کریے اسی ان کو پروگرام بڑھیے, اسلام پھیلتا پیا ہے ان کا کوئی انتظام کرے, جی ایویں پھیلتا رہا تو کام تو چوکھا ہو جائے گا. انہاں کی کیتا جیڑا بندہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نو قتل کر کے لے آوے گا نعوذ باللہ من ذالکا, ان 100 اٹھ انعام دیتا جائے گا, انعام و اکرام. اس وقت عمر اجے اسلام نہیں سن لائے, عمر اسلام نہیں سن لائے, لیکن انہیں لیونا سی وقت دے تقاضے نال ہولی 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 جویں جویں اللہ دی طرف ہدایت ملتی بندہ اس طرح ہدایت یافتہ ہوتا جاتا ہے. وہ دل وچ نور محبت, نور نظر, نور دین دا نور, اسلام دا نور جویں جویں داخل ہوئے وہ ہدایت دی طرف آنا شروع ہو جاتا ہے. جدوں یہ دعا منگی ادھر انہیں تیاری کر لی. عمر کیا میں جاواں, عمر کیا میں جاواں. اٹھے سویرے تلوار لئی بڑے زور دے نال پریشر دے نال نکلے باہر. رستے وچ آئے ایک نعیم اصحابی سی, نبی پاک دا جڑا اسلام لا چکیا سی, مسلمان پڑھ چکیا سی. آپ نے فرمایا عمر بڑے زور نال جا رہے ہیں, کدھر جا رہے ہیں, کیوں جا رہے ہیں؟ کہ میں آج ارادہ کیتا ہے محمد صلی اللہ علیہ وسلم جڑا تھوڑا رسول ہے انہوں میں قتل کرنے واسطے جا رہے ہیں. آپ نے صحابی نے کیا پہلے اپنے گھر دی تے کہڑ لے, پہلے اپنے گھر دی کہڑ کو سکیا گھر دی کی کہ تیری بہن بھی تیرا بھنجا بھی دوویں اسلام لے آئے, دوویں مسلمان بن گئے. پہلے انہوں نے کہہ لے موڑ ادھر جائیں, انہوں اور غصہ چڑھ گیا کہ میری بہن تے میرا بھڑوجا وہ اسلام لے آئے, میں تے اسلام دے خلاف ہوں, تے کیوں اسلام لے آئے؟ نے کہا کہ پہلے میں اپنا گھر سنبھالا. جس وقت بہن دے گھر گئے دروازہ بند سی, کھلو گئے دروازے دے بوئے گئے, کھلوتے آواز آئی اندروں قرآن دی تلاوت دی, اللہ دے قرآن دی تلاوت دی آواز آئی. آواز سنی, آکھیا کوئی نویں آواز ہی ہے جڑی اگے نہیں کبھی سنی. سن کے دروازہ کھڑکایا. جس وقت انہوں نے پتہ لگا عمر آ گیا بہن نو, انہوں جلدی وہ قرآن پاک دے جڑے الفاظ اوراق جڑی جس حالت میں بھی سی, یعنی جویں سورت دی یاسین, سورت طٰہٰ, وکھریاں وکھریاں جس طرح انہوں دے ورقات جڑے اس وقت کٹھا قرآن پاک تے نہیں مکمل سی ہے, صرف اوراق ہی سن, وہ جڑی تلاوت کر رہے سن کیونکہ عربی انہاں زبان تے ہو گئی, عرب دی عربی بول بھی سکتے سن, سمجھ بھی سکتے سن. تو اللہ نے فرمایا نا نزلنا الذکر وَإِنَّ لَهُ لَحَافِظُونَ, ہم نے قرآن کو نازل کیا ہے, دے حفاظت کرنے والے بھی اسی ہیں, اور انہوں اسی عربی زبان میں نازل کیتا ہے. تو فرمایا وہ اگی عربی جان دے سن. جس وقت سنی آواز تے بہن نے سنیا کہ بھائی آ گیا ہے, بھائی جلدی قرآن دے اوراق لے کے اندر چھپا کے جا کے آ گئی, آ کے دروازہ کھولیا, یعنی کہ ڈر دیاں متے عمر نو پتہ نہ لگ جائے تسی کی پڑھتے پے ہو تے کی کرتے پے ہو. عمر نے سنتے لیا سی, دو گلاں دے کول گواہی ہو گئیاں سن. پہلی گواہی کہ نعیم نے کیا صحابی نے کہ تیری بہن تیرا بھڑوجا مسلمان ہو چکے ہے. دوجی گل اس نے کناں نال بھی سن لیا سی, کو تلاوت کر رہے نے, قرآن دی تلاوت ہو رہی ہے. جدو دوویں گلاں سنیاں
ہوں پک ہو گیا. اس وقت آخیا تسی جو پڑھتے سن وہ کی پڑھتے؟ انہیں آخیا سی اللہ دا قرآن اللہ دا کلام پڑھ رہے سن. وہ غصہ آ گیا تسی کیوں پڑھتے پے؟ تسی دس پہ اسلام قبول کر لیا. تو پہلے بہنوئی وال ہویا، بھنوجے وال بہنائی کنوں آدھے نے بھنوجا بہنوئی وال ہویا. عمر انہوں ایک چنڈ ماری، دو چنڈا ماریاں، تین ماریاں، لیکن بہن وچ پی گئی. بھائی چھوڑ، نہ چھیڑ، نہ ہلا، تو اپنا کام کر، اسی اپنا کام کرنے ہیں. وہ غصے دے وچ آ کے بہن نوں بھی ایک دو گلاں چنڈا لگ گئیاں، بہن نے بھی دو چنڈا کھا لیاں. بلکہ کہ تو روایت کردے نے کوئی زخم بھی ہو گیا بہن نوں. یہ زخم ہویا تو عمر ٹھنڈا ہو گیا. اپنے خون نو تکلیف ہوئے نا تو اس وقت بندے دا جوش ایک باری مٹھا ہو جاتا ہے. پھر کہنے لگا دسو تسی پڑھتے کی پے؟ تسی پڑھتے کی پے ہو؟ میں نے دکھاؤ تو صحیح. انہاں کہا، بہن نے کہا پہلے تو وضو کر، ہاتھ صاف کر، منہ صاف کر، پھر بیٹھ، پھر تینوں کلام سنانے ہیں. جدوں وضو کیتا، ہاتھ صاف کیتے، منہ صاف کیتا، وضو کیتا، بیٹھ گئے، کلام سنائی. تو کلام سن کے عمر بڑا متاثر ہویا. عمر دے دل وچ کلام اللہ سما گئی. فرمایا انج دا کلام ہے آج تک نہیں ویکھیا، کلام ہی بڑی محبت والا ہے. کیونکہ عربی نو تو سمجھ دے، کوئی عربی نویں سر تے نہیں نا انہاں نو پڑھنی پئی، سمجھتے سن کی گلاں بیان ہو رہی ہیں. جس وقت وہ کلام پاک سنیا اس وقت آخیا میں بھی اس چیز نو مننا جڑے تسی کرو، میں بھی اسلام لے آنا، مینوں ہن اپنے نبی کو لے چلو تاکہ میں اوتھے جا کے کلمہ پڑھاں. تو پنجابی شاعر نے وہ نقشہ انج کھینچیا جڑے حضرت عمر نے کہا مینوں اپنے نبی کو لے چلو. جتھوں چونے نے تسائے پھل نوری، جتھوں یعنی یہ کلام پڑھی ہے مینوں مسرور آ گیا ہے، مینوں مزہ آ گیا ہے. کلام اللہ آج تک میں نے ویکھی انج دا کلام، اس کلام دے وچ مزہ تے سکون آیا. کسے کلام دنیا دی میں بڑیاں بڑیاں کلام سنیاں نہیں پر انج دا کس مزہ نہیں آیا. جتھوں چنے نے تسائے پھل نوری، مینوں اس گلزار وچ لے چلو. جتھوں چنے نے تسائے پھل نوری، مینوں اس گلزار وچ لے چلو. جتھے سچ دے سودڑے تلدے نے، جتھے سچ دے سودڑے تلدے نے، مینوں اس بازار وچ لے چلو. جتھے سچ دے سودڑے تلدے نے، مینوں اس بازار وچ لے چلو. میں آیا سی مار مکانے نو، میں آیا سی مار مکانے نو، مینوں مار دے لے چلو. یعنی کہ انج مینوں لے چلو، میرے گلے وچ کپڑا پا لو، میرے گلے وچ رسی پا لو، اللہ دے رسول دی بارگاہ وچ مینوں عاجز کر کے لے جاؤ. میں آیا سی مار مکاونے نو، میں آیا سی مار مکاونے نو، مینوں مار دے لے چلو. متے عمر دی عمر برباد ہوئے، متے عمر دی عمر برباد ہوئے، جتھے عمر سوار دے لے چلو. کہندے نے جس وقت لے گئے پڑھ کے اگے اطلاع ہو گئی یا رسول اللہ عمر جڑا ہے آ رہا ہے، کسے رنگ چاکھیا، کسے رنگ چاکھیا. تو نبی پاک نے فرمایا میں راتی دعا منگی، راتی میں دعا منگی ہے یا اللہ عمر بیٹا خطاب دا اسلام لے آئے تے اسلام دی عزت بن جاندی. تو پتہ لگا اس حدیث تو یہ ثابت ہویا بزرگاں دی بھی کوئی اہمیت ہوندی. اگر اہمیت نہ ہوندی تے اللہ دے پیارے نبی آپ ہی آکھ دے یا اللہ آپ ہی جاؤن غلبہ دے اسلام نو. اللہ دے سکتا ہے، ان اللہ علی کل شیء قدیر، اللہ قادر ہے. اللہ آپ بھی غلبہ دے سکتا سی، بغیر عمر تو بھی دے سکتا سی، لیکن
اللہ نے جیڑی شان کسی دی بنانی ہوئے، جیڑی دینی ہوئے، جیڑا مقام حاصل کرنا ہوئے، وہ اپنے اپنے مقدرہ نال لئی دیئے۔ تو اس واسطے عمر دی بھی شان یہ بن گئی اسلام دے اندر، عمر دی وجہ تو غلبہ مل گیا اسلام نے۔ تے آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ حاضر ہوئے تو حضرت امیر حمزہ نبی پاک دے چچا کول موجود سن، وہ تلوار لے کے کھلو گئے۔ جے عمر آیا تلوار لے کے غلبہ اور حملہ کرنے واسطے، عمر دا سر میں پہلے اتار دیاں گا، تو نبی پاک نے فرمایا عمر اسلام لے کے آ رہے ہیں، اے چچا جی فکر نہ کرو، عمر ہن اس حالت وچ نہیں آ رہا۔ آیا عمر، نبی پاک انہوں ملے، اٹھیا تو کہندے نے جدوں نبی پاک حضرت عمر نو ملے، عمر نو تھوڑا جہا دبایا، عمر دیاں ہڈیاں محسوس ہویاں جی میں میریاں ہڈیاں گھٹین لگ پئیاں نے۔ کہنے لگا یا رسول اللہ میں تے تانوں سمجھدا سی ایویں ہی گل ہے، تسی تے میرے نالوں بھی طاقت والے۔ تو فرمایا جے ایک حد دی طاقت لائیے، دوجی رب کائنات نے مینوں طاقت بڑی دیتی، لیکن میں استعمال اس انداز وچ نہیں کردا۔ کلمہ پڑھایا اسلام دے اندر، عمر 40واں آدمی ہے جڑا مسلمان ہو گیا، 40 مرد ہو گئے، 40 اور پھر حضرت عمر نے آدھیاں کیا یا رسول اللہ جی میں اگے چھپ کے نماز پڑھ دے سا ہوں انج گل نہیں پڑھ، ہوں عمر دے آیا مڑ چھپ کے نماز پڑھی وے تے مڑ گل کوئی نہیں، سمجھ آ گئی ہے؟ عمر دے آیا ہوں نماز چھپ کے اگے تسی چھپ کے، کیونکہ نماز جڑے 40 بندے سن، عورتاں سن، مرد سن، وہ اندر چھپ کے نمازاں انہاں گھر وچ ہی پڑھ لینیاں۔ خانے کعبے گیا مسلمانوں نو کافر تکلیفاں دیندے سن، دکھ دیندے سن، انہاں صحابہ کرام دی محنت بڑی سی، بڑی کوشش سی، لیکن آج عمر دے اسلام لیون نال اسلام دا غلبہ ہو گیا، طاقت مشہوری ہر پاسے ہو گئی، پورے مکے وچ گل پھیل گئی، عمر اسلام لایا، عمر مسلمان ہو گیا۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نبی پاک دے صحابی فرماندے نے کہ عمر دے آن تو پہلے نہ اسی خانے کعبے دا طواف کر دے سکدے سن، نہ خانے کعبے دے کول نماز پڑھ دے سن، تے راتوں راتی آندے سی، وہ بھی کوئی دا لگے تے موقع ملے تے جس وقت سمجھی تھا جو سوتے سو گئے نے سارے کافر، اسی اس وقت چھپ کے آندے سن، سرگی بھی وہ ستے پے ہوندے سن، اسی پھیرا مار جاندے سن، لیکن اگے پیچھے سن وہ کعبے والا آن دیندے نہیں سن۔ تو حضرت عمر کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگلا وقت گزر گیا، ہن میں آ گیا، ہن میں تھانوں ایتھے نہیں رہن دینا، میں تھانوں کعبے لے کے جانا۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نعرہ لایا، چند صحابیاں نعرہ لایا، تو عمر نے کیا کیا، عمر آنکھیں چھپ چھپ نمازاں نہ پڑھ ساں، عمر آنکھیں چھپ چھپ نمازاں نہ پڑھ ساں، سارے محبت نہ پڑھ لو، عمر آنکھیں چھپ چھپ نمازاں نہ پڑھ ساں، عمر آنکھیں چھپ چھپ نمازاں نہ پڑھ ساں، نبی سونا کعبے دے وچ لے کے وڑ ساں، نبی سونا کعبے دے وچ لے کے وڑ ساں، مقابل نبی دے آوے گا جو کوئی، مقابل نبی دے آوے گا جو کوئی، مقابلہ اس دا میں خود بھی کر ساں، مقابل نبی دے آوے گا جو کوئی، مقابل نبی دے آوے گا جو کوئی۔ دیکھ لیا جی، پہلے وہی کافر نمازاں پڑھن دیندے، آج عمر آئے نے تے نمازاں پڑھین لگ پئیاں نے خانے کعبے وچ۔ عمر نے کیا کسی دی جرت ہے تے ایتھے مینوں عمر نو آ کے روک کے ویکھے، میں جڑا بھی میرے سامنے آ گیا میں انہوں او دا سر قلم کر دیاں گی، جندی جرت ہے آ کے منع کرن دی۔ پتہ لگا زمیندار نماز پڑھن تے غریب بھی پڑھن دی،
زمیندار ڈیرے تے بہ کے سارے حکے چھک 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 کے کوڑ مار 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 کے غلط گلاں کر کر کے اسلام دے خلاف بول بول کے وہ مومنوں تے مسلمانوں حاصل کی کرنا ہے؟ پہلے غلبہ او جدوں چودھری وڈے پڑھن گے نماز غریب آپ ہی لگ پاؤن دے تے جے چودھری نہیں پڑھدے تے غریب آندے نے سانو کیڑی لوڑ ہے، غریب آندے نے سانو کہ اسی کو ساڈے واسطے نماز چوکھی ہے۔ وہ چودھری جڑے نے وہ کدی نماز دے نیڑے ہی نہیں گئے، مسجد دے نیڑے ہی نہیں گئے، وہ بڑے جان تے کوئی نکے ڈرن لگ پوندے نے وڈیرا سانو آکھے نا پہلے ہی ٹر جائیے۔ اس واسطے مومنوں تے مسلمانوں سانو اسلام بنیا بنایا ڈبا ہے۔ صحابہ کرام نے بڑی محنت نال اس اسلام دے وچ محنتاں جاناں قربان کیتیاں نے، پتر قربان کیتے نے، اولاداں قربان کیتیاں نے، زمیناں جائیداداں ویچ دتیاں نے۔ اوے اسی تے ایک مرلے دا ایک برا دا مرلہ ہوئے، ایک دوجے دا مرلہ ہوئے، وچ تھوڑی جی اٹ دا ویت ہوئے، وہ آندا میں ایتھے اٹ رکھنی ہاں، دوجا آندا ایتھے اٹ رکھنی ہاں، اسی ایتھے ہی مر جانے ہاں۔ اوے انہاں سارے گھر ہی اسلام دی خاطر چھڑ دیتے، انہاں گھر چھڑ کے مکے تو مدینے ٹر گئے، مکان چھڑے، زمیناں باہر جائیداداں وہ چھڑیاں، اولاداں جڑے اولاد مسلمان نہیں ہوئی انہاں نوں بھی چھڑ دیتا، نہیں مسلمان ہوندے تے رہ جاؤ، بیویاں جڑیاں مسلمان نہیں انہاں نوں بھی چھڑ دیتا، گھر بار چھڑ کے محمد مصطفیٰ دی خاطر، دین اسلام دی خاطر۔ تے اسی دین اسلام دی خاطر ہو تو ڈیرا بھی نہ چھڑ سکیے تے افسوس نہیں، اسی دین اسلام دی خاطر گھروں ہی نہ اٹھیے، ایک جمعے دی خاطر دوہاں ڈلہ دے ہوتے صرف اینے کو بندے ہون، یہ افسوس نہیں لگتا۔ قرآن دی تلاوت کا کر دیا، اسی ایک گھنٹہ جمعے دی خاطر اسلام دی خاطر نہ کٹ سکیے، گھنٹہ ڈیڑھ لگتا پنجا نمازاں تے، اور مومنوں تے مسلمانوں اسی وہ وقت نہیں کٹ سکتے، اسی دنیا داری وچ انے کو پھسے ہوئے ہیں۔ نیری اس پاسے خیال نہ کرو، اس پاسے خیال کرو جڑا قبر وچ بھی جانا ہے، حشر وچ بھی جانا ہے۔ تو حضرت عمر فاروق کی کہندے نے، عمر آنکھیں چھپ چھپ نمازاں نہ پڑھ سا، عمر آنکھیں چھپ چھپ نمازاں نہ پڑھ سا، عمر آنکھیں چھپ چھپ نمازاں نہ پڑھ سا، نبی سونا کعبے دے وچ لے کے وڑ سا، نبی سونا کعبے دے وچ لے مقابل نبی دے جو آوے گا کوئی، مقابل نبی دے جو آوے گا کوئی، مقابل نبی دے جو آوے گا کوئی، مقابلہ اس دا میں خود بھی کر سا، مقابلہ اس دا میں خود بھی کر سا۔ کجی تسی بھی کوشش کیتی ہے، ساڈا حق بندا ہے سارے مسلماناں دا، دین دی خاطر کوئی وقت کڈیے۔ جی عمر نے وقت کڈیا ہے تے کڈن دا حق ادا کر دیتا ہے۔ عمر نے کیا میں کلمہ نبی دا بلند کر کے چھڑ سا، میں کلمہ نبی دا بلند کر کے چھڑ سا، میں کلمہ نبی دا بلند کر کے چھڑ سا، نمازاں دا جا کے کعبے کر سا، نمازاں دا کعبے دے وچ جا کے کر سا، نمازاں دا کعبے دے وچ جا کے کر سا۔ حضرت عمر لے گئے، سارے ساتھیاں نو کسی دی جرت نہ ہوئی۔ اس واسطے مسلمانوں، امیروں، کچھ ذمہ دین ال کھرتو، تھوڑے پرتن دے نال دین دی اسلام دی عزت بھی ودے گی تو تھوڑی بھی عزت ودے گی، تھوڑا بھی مقام بنے گا اللہ دی بارگاہ دی مقبولی ہو دی۔ جی میں اللہ نے دسیا، میں قرآن میں صحابہ دی شان بیان کیتی ہے جیڑی تھوڑی پہلے وضاحت ہو چکی ہے، کہ جے کر اللہ تعالیٰ دی بارگاہ میں تسی اپنا ہدیہ پیش کرو گے، خدا ضرور عزت دے گا، خدا سانو ضرور شان دے گا۔ ایک حدیث صرف میں بیان کر، ٹائم اتنے ہی تھوڑا جہا ہو گیا، 5-7 منٹ 10 منٹ، لیکن تھوڑا جہا میرے ایک حدیث بیان کر لین دے۔ نبی پاک نے عمر دے بارے میں فرمایا، لو کان بعدی نبیًا، اگر میرے بعد کوئی نبی ہوندا، لکان عمر تے عمر ہونا سی میرے بعد۔ فرمایا کیونکہ لکن لا نبی بعدی،
لیکن میرے بعد کوئی نبی نہیں، میرے بعد لا نبی بعدی، لا نبی بعدی، میرے بعد قیامت تک کوئی نبی نہیں۔ اگر نبی ہوندا تے عمر نے ہونا سی، لیکن میرے بعد نبی ہونا ہی کوئی نہیں والا۔ امت بعدکم، تے تھوڑے بعد تسی جڑی میری امت ہو، تھوڑے بعد کوئی امت بھی نہیں ہونی۔ گلاں دوویں مقابلے چ آ گئیاں نے۔ میرے بعد نبی کوئی نہیں، تے نبی نہ ہوئے تو امت بھی نہیں ہوندی۔ نبی ہوئے تے امت ہوندی، تے جے نبی نہ ہوئے تو امت بھی نہیں ہوندی۔ ولا امت بعدکم، فرمایا تھوڑے بعد امت کوئی نہیں۔ دوہری تصدیق ہو گئی، جے تھوڑے بعد امت کوئی نہیں تے پھر نبی بھی کوئی نہیں۔ دوویں گلاں آپس وچ، یعنی کہ نبی تو بعد میرے بعد نبی کوئی نہیں، جے نبی کوئی نہیں